صخریاں وچ کوئی ریت گرم تے ٹھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتا ہر کوئی یار مسافر ہے کوئی آج چلیا کوئی وہ بولے جائے منجنے اجے نہیں راجہ کہیں منجن وہ بولے ہی نا اتا ہر کوئی یار مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا اے دنیا مسافر خانہ ہے اے دنیا مسافر خانہ ہے کوئی وینا پہ کوئی آدھا پہ کہیں رات گزاری سیج پھلاتے کوئی موت دے پھٹڑے تھاندہ پہ کہیں گھر وچ خوشیاں اٹھی دیا ہے کوئی دھاڑی مار پھرلا دا پہ اتو مہر ولد سلطان گئے ایویں وہارا ہر دا اتو مہر ولد سلطان گئے ایویں وہارا ہر دا تقدیر خدا دی نہ تھی جلد پچھے اور تقدیر خدا دی نہ تھی دنی دم مارن دی جائے اونی دے دھا کہی دے رومن کو رب دا تھا بے پرواہ سب راضی کی دی او مالک دی او سب راضی کی دی او مالک دی او گھنتا موسم کو چاہے موت دی خبر انہاں کو پچھے تیرے ٹر گئے پیو مارتے پتر پھرا کسے رہنا نہیں اس دنیا تے کسے رہنا نہیں اس جے رام نے وہ نہ بولے جے رام نے ہمیشہ وہ نہ بولے جے جہان کو چھوڑنے وہ بولے کسے رہنا نہیں اس دنیا تے کسے رہنا نہیں اس دنیا تے زبان والے بولے گھنگے گھنگے نہ بولے زبان والے کسے رہنا نہیں اس دنیا تے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے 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 دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے کسے رہنا نہیں اس دنیا تجھے نعرہ تکبیر رہنا نہیں اس دنیا تے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے بھاوے زندگی کئی سو سال ہوئے او بھاوے زندگی کئی سو سال ہوئے او بھاوے زندگی کئی سو سال ہوئے ایک روز جدائی ہے او کسے رہنا نہیں اس دنیا تے کسے رہنا مرن والے دا نام کیا محمد الطاف صاحب
آخری جھوک لڑا کے جو ویندے پین ایو آکھی وینن کسے رہنا نہیں کسے رہنا نہیں اس دنیا تے کسے اور رہنا نہیں اس دنیا تے لوگو اے دنیا یار پرائی ہے دنیا او بھاوے زندگی کئی سو سال ہوئے ایک روز جدائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی اس موت نے اوے کئی گھر سن کیتے اس موت نے کئی گھر سن کیتے ویران حویلیاں کر چھدیاں او ویران حویلیاں حویلیاں کر چھدیاں او ویران حویلیاں او ویران حویلیاں اجڑے او گھر جنہ دے مالک ٹور گئے اجڑے او باغ جنہ دے راکھے ٹور گئے اجڑے او ویڑے جنہ دے وسدے اللہ سب کو ہدایت نصیب فرمائے اپنے دین قرآن دی پہچان محبت نصیب فرمائے